اج میں اس عثمان غنی دا تذکرہ چھڑن لگا جن نے اتباع رسول دا رنگ چڑھایا، انج دا رنگ چڑھایا کہ کونین والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا نو بٹھا لیا قریب، جڑی حضرت عثمان غنی دی بیوی نے. تے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا نو حضور فرمان لگے رقیہ بیٹی تینوں پتہ میں تیری شادی کدے نال کیتی ہے؟ جی یا رسول اللہ. نبی کریم علیہ السلام نے فرمایا تیرا رقیہ شوہر ہوے جنوں ایک پاسوں ویکھیے تے او دی شکل ابراہیم خلیل اللہ نال ملدی ہے، تے ان اس پاسوں ویکھیے تے او دی صورت محمد حبیب اللہ نال ملدی ہے. تسا گل نہیں سمجھے، کوشش تے کرو، میں آسان کر کے سمجھا دینا. صحابہ کبار رضوان اللہ علیہم اجمعین مولا علی دا دروازہ کھڑکا دین تے کہندے نے مولا علی دا پتراں نوں باہر لے کے آؤ. مولا علی فرماندے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا، ناف تو لے کے پیراں دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا ہے. نبی کریم دے وصال دے بعد صحابہ دا نبی نو ویکھن نو جی کرنا، مولا علی نو کہنا علی ذرا دوواں پتراں نو کٹھیاں بوار بلاویں، اسا محمد دی تصویر ویکھنی ہے. پورے کی والے ہو پتہ لگیا حسن تے حسین دوویں لال کھلوندے نے، ایک نبی دی تصویر بنوی ہے. عثمان کلا کھلوندا ہے، دو نبیاں دی تصویر بندی. او دو شہزادے کھلوندے تے ایک نبی دی تصویر بندی، ایک کلا کھلوندا تے دو نبیاں دی تصویر بندی. انہیں ایسا رسول اللہ دا رنگ چڑھایا کہ نبی کریم نے فرمایا جن نے حسن یوسف ویکھنا ہوئے اور میرے عثمان غنی دی زیارت کرے. ایڈا سونا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کوئی عام شخصیت نہیں ہے، اے او عثمان ہے جدی ماں نبی کریم علیہ السلام دی سکی پپھو دی بیٹی ہے. اس رشتے دے لحاظ نال حضرت عثمان غنی نبی کریم دے تے مولا علی دے بھانجے لگ دے، کیونکہ حضرت عثمان غنی دی امی جان نبی کریم دی پھپھو زاد بہن لگ دیا ہے. رشتے عثمان غنی حضور دے تے مولا علی دے بھانجے لگ دے. عثمان غنی رضی اللہ تعالی عنہ شخصیت کہ رسول کریم علیہ السلام دا اے او یار حسن وچ بے مثال ہے، سخاوت وچ بے مثال ہے، حیا وچ بے مثال ہے. او دی صورت بھی سونی تے او دی سیرت بھی. میں چند جملے آپ دی سیرت طیبہ دے حوالے نال کر کے شہادت والے پڑھنے لے چلا. حضرات القدس کے اندر لکھے حضرت مجدد الفسانی رضی اللہ تعالی عنہ دے خلیفہ مجاز حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ فرماندے نے کہ قیامت نو جدو جنتی جنت وچ دوزخی دوزخ وچ پہنچ جان گے. پہلے میں تانوں دا حسن سناواں، تھوڑا جا ہولا بولو باہر آواز نہ چلی جائے. جنتی جنت وچ دوزخی دوزخ وچ پہنچ جان گے. اچانک جنتی ویکھن گے کہ بجلی چمکے گی تے جنتی اللہ کریم دی بارگاہ چرد کرن گے یا اللہ جنت وچ تے بجلی ہے ہی نہیں، چمک آ دیئے. اللہ کریم رجا فرمان کے جنتیوں بجلی دی چمک نہیں. عرض کرن دی یا اللہ چمک کتھوں آ رہی؟ اللہ فرمائے گا عثمان دے محل والے ویکھو. سارے جنتی عثمان غنی دے محل والے ویکھن گے. عرض کرن گے یا اللہ چمک عثمان دے محل وچ کیوں؟ اللہ کریم فرمان گے جنت دے محل دے ایک کمرے وچوں دوسرے کمرے وچ عثمان چلے آئے تے اپنے جوڑے تے جُتی تبدیل کر کے جا رہے ہیں. جنتیوں ساری چمک عثمان دی جُتی دے تسمے وچوں پہ نکل دی. جدی جُتی دا تسمہ ایڈا سونا ہوگا، او دے حسن دے چہرے دے حسن دے کیا کہنے ایڈا سونا کہ نبی کریم نے فرمایا ایک پاسوں ویکھو تے ابراہیم خلیل لگدا ہے تے ایک پاسوں ویکھو تے محمد رسول اللہ ورگا لگدا ہے. ایڈا سونا عثمان غنی رضی اللہ تعالی عنہ. پر نوجوانوں صرف حسن نہیں،
نبی کریم دے صحابہ دا ذکر تو اہل بیت اطہار دا شاہ جی قبلہ کولوں سنیا. میں صحابہ کے بار رضوان اللہ علیہ مجمعین دے متعلق تواڈے عقائد درج کر دیواں. عثمان غنی رضی اللہ تعالی عنہ حسن والا ہے، پر یاد رکھو حسن ہوے تے حیا نہ ہوے تے فساد ہوندا ہے. حسن ہوے حیا نہ ہوے تے فساد ہوندا ہے، تے حسن ہوے تے حیا بھی ہوے تے عثمان ہوندا ہے. حسن بھی ہوے تے حیا بھی ہوے، کیونکہ حبیب کبریا نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا ایمان دا حصہ ہے. نبی کریم نے فرمایا حیا تے ایمان یہ دو ایسی چیزاں نے جتھے دیکھو گے کٹھیاں دیکھو گے، انہاں وچوں ایک چلی جاوے تو دوسری آپ چلی جاتی ہے. یعنی ایمان چلا جائے تے حیا چلی جاتی ہے، حیا چلی جائے تے ایمان چلا جاتا ہے. درسیات کی ابتدائی کتب کے اندر پڑھایا جاتا ہے کہ اذا فاتک الحیاء ففعل ما شئت، جے تیری حیا مر جائے تے پھر تیرا جو دل کرے کریا کر، تے جے تیری حیا جوندی ہے نا، جے تیری حیا زندہ ہے پھر تینوں مسلمان ہو کے رسول عربی دے اصولوں تے عمل کرنا پوے گا. یہ تا حسن ہو گیا نا. اما تینوں تھوڑی جو دی حیا بھی سناواں. معروف حدیث پاک کہ نبی کریم اما عائشہ صدیقہ دے حجرے سرور کائنات نیم دراز لیٹے نے، یعنی اے اس طرح کر کے نا اس طرح نہ بیٹھے نے تے نہ لیٹے نے، نیم دراز نے کملی والے. آقا علیہ السلام کی پنڈلی مبارک تو کپڑا بھی ہٹے ہے. دروازہ کھٹکیا، قول اعظم علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کون ہے؟ عرض کی تھی کملی والے آئے ابو بکر صدیق آیا. نبی کریم نے فرمایا ابو بکر کمرے سے آ جاؤ. سیدنا صدیق اکبر تشریف لے کے آئے، میرے آقایوں میں لیتے رہے. تھوڑی دیر کے بعد دروازہ کھڑکے آؤ. نبی کریم نے فرمایا کون ہے؟ عرض کی تھی عمر فاروق آیا. نبی کریم نے فرمایا اندر آ جاؤ. عمر بھی آ کے بیٹھ کے گلاں پیاں ہوندیاں نے. اما عائشہ فرما دیا دروازہ کھڑکے آؤ. حضور نے فرمایا کون ہے؟ اب عثمان غنی آیا. نبی کریم اٹھ کے بیٹھ گئے، اپنی پنڈلی مبارک دے کپڑا بھی درست کر لے آؤ. گلاں ہوندیاں رہیاں. جے ویلے تینوں یار چلے گئے، اما عائشہ نے عرض کی تھی مدینے دے حوالے آؤ. میرے بابا ابو بکر آئے، تمہیں سے لیٹے رہے. عمر فاروق آئے، تسیوں میں لیٹے رہے. اور عثمان غنی آئے، اٹھ کے بیٹھ گئے ہو. اپنی پنڈلی دے کپڑا بھی کر لے آج. میرے آقا نے فرمایا عائشہ میرا عثمان ہوئے اے دیکھو خدا دے فرشتے بھی حیا کر دیں. فرمایا عائشہ او دیکھو میں کیوں نہ حیا کراں جی دیکھو فرشتے حیا کر دیں. عثمان ہوئے جیڑا نبی دا حیا کردا ہے، نبی عثمان دا حیا کردا ہے. فرشتے عثمان دا حیا کردے نے. او کتنا بے حیا ہے جیڑا عثمان دا حیا نہیں کردا. بھائی کتنا بے حیا ہے جڑا عثمان دا حیا ہی نہ کرے. وہ بے حیا ہے نا جدا نبی حیا کردا جڑا او دا حیا نہ کرے. ایڈی حیا والا جدو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان غنی دے واسطے بیعت لئی نا، بیعت رضوان دے موقع تے بڑی طویل داستان ہے. جب اس پیڑے پہ گیا مینوں وقت درکار ہے. 1400 صحابہ کو بیعت لے کے تے نبی کریم نے اپنا ہاتھ اس طرح بایاں رکھیا تے اوپر دایاں ہاتھ رکھ کے نا تے حضور فرمایا آ عثمان دا ہاتھ ہے، آ میرا ہاتھ ہے. اس طرح کر کے نبی کریم نے فرمایا آ میرے عثمان دی بیعت ہو گئی. واہ عثمان تیرا خون اتنا قیمتی ہے کہ نبی کریم نے فرمایا 1400 صحابہ دا خون بھی بہ جائے، محمد دا خون بھی بہ جائے، پر عثمان دا بدلہ لے کے جاواں گے. کافرانو
پیغام بھیجے نا عثمان غنی کے ذریعے تے افواہ پھیل گئی کہ عثمان کو کافر شہید کر دیتا ہے. بھائی توجہ میرے پر رکھو، گل میں کر رہا. جدو ذکر رسول چھڑ کے بندہ دائیں بائیں ویکھدا نا، پھر مدینیوں آواز آندی ہے ساڈے نال سونا کوئی ہور لب گئی جدے ول ویکھی جانا ہے. ہاں تن گوش ہو کے سنیا کرو حضور دا ذکر پاک. افواہ پھیل گئی کہ حضرت عثمان غنی شہید ہو گئے. نبی کریم نے فرمایا او صحابہ میرا بیعت کرو کہ اسا عثمان دا بدلہ لین تو بغیر مکے تو مدینے واپس نہیں جانا. 1400 صحابہ بیعت کیتی وچ عثمان کو لوگ کہندے نے جے نبی نو پتہ ہوندا کہ عثمان زندہ نے تے شہید ہو گئے نے تے نبی بیعت کیوں لیندے. پر آخر تے میرے نبی نے فرمایا آ عثمان دا ہاتھ تے آ میرا ہاتھ تے آ ہوگی عثمان دی بیعت. معلوم ہو گیا بیعت تے ہوندی زندہ دی. عثمان دی بیعت آخر تے کر کے اپنا ہاتھ عثمان دا ہاتھ کہہ کے نبی بیعت کر کے دسیا مینوں پتہ ہے عثمان زندہ ہے. اور میں تے 1400 صحابہ دی بیعت لے کے عثمان غنی دے خون دی قیمت دسنا چاہنا. میرے عثمان کتنا قیمتی ہے. میرے آقا نے فرمایا آ میرے عثمان دی بیعت. جڑے ویلے سرکار نے اپنا ہاتھ اپنے ہاتھ رکھیا تے حضور نے فرمایا آ میرا ہاتھ ہے. اپنے بائیں ہاتھ وال فرمایا آ میرا تے دائیں وال فرمایا عثمان دا. توجہ میرے وال عثمان دا ہاتھ. یہ اس طرح کر کے نا کہ نبی کریم نے فرمایا آ ہو گئے میرے عثمان دی بیعت. ہن میں پڑھا قرآن. اللہ نے ویکھیا نا جب قدرتی نگاہ نال کے بیعت ہو گئی رب نے قرآن نازل فرمایا. اللہ نے رضا فرمایا ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم. اللہ نے فرمایا کملی والے آؤ اے جڑے تیرے نال بیعت کردے نے اے اللہ دے نال بیعت کردے نے. اللہ فرمایا ید اللہ فوق ایدیہم. اللہ فرمایا کملی والے آؤ انہاں دے ہاتھ تے تیرا ہاتھ نہیں اللہ دا ہاتھ ہے. نبی کریم فرما رہے آ میرا نہیں عثمان دا ہاتھ ہے. اللہ کہہ رہا کملی والے تیرا نہیں میرا ہاتھ ہے. عثمان تیری عظمت صدقے جاواں تیرا ایک ہاتھ نبی دا ہاتھ ہے ایک ہاتھ خدا دا ہاتھ. او دا ایک ہاتھ نبی کہن میرا ہاتھ. سبحان اللہ. نبی کہہ رہے آ میرا ہاتھ تے عثمان دے ہاتھ تے میرا ہاتھ. کہ اللہ فرما رہا جڑا اتلا ہاتھ ہے تیرا نہیں اے میرا ہاتھ ہے. او دا ایک ہاتھ نبی کہندے میرا تے ایک ہاتھ کہندا خدا میرا. واہ عثمان تیری عظمت تو قربان جاواں. توجہ میرے وال ہے جی. یہ عثمان حیا والا جنے ساری عمر اپنا ہاتھ اپنے جسم نو نہیں لگایا تے جنے ساری زندگی اپنا جسم وجود ننگا نہیں ویکھیا بے پردہ وجود نہیں دیکھا. عثمان غنی جدو نہاندے سن نا تے آپ اکھیاں بند کر کے نہاندے سن. تے پوچھنا حضور اکھیاں بند کر کے نہاواں دی وجہ کی اپنا جسم بے پردہ ویکھن چ قباحت بھی کوئی نہیں. تے آپ نے فرمایا اکھیاں اس واسطے بند کر کے نہانا کدھر پانی وچ اپنا وجود نظر نہ آ جائے. تے عرض کرنی حضور انی احتیاط کر دے کیوں؟ تے آپ نے فرمایا نہ اکھیاں نال محبوب خدا نو ویکھیا کدھر اور چیز نہ ویکھاں کدھر اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے. واہ عثمان تیری اتباع رسول تو صدقے فرمایا نہ اکھیاں نال کوئی اور نہ ویکھاں کدھر اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے. عثمان تیری عظمت تو قربان حیا بھی ہے تے حسن بھی ہے. حسن ہوے حیا نہ ہوے فساد ہوندا ہے تے حسن دے نال حیا ہوے تے پھر عثمان ہوندا ہے. نبی کریم نے عثمان دا اتنا حیا ہے کہ سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے سامنے جنازہ پیش کیتا گیا. عرض کی حبیب کبریا جنازہ پڑھاؤ. او کتنے نصیباں والا ہو جدا جنازہ میرا نبی پڑھا دے. اس طرح کر کے سرکار نے ہاتھ مبارک تکبیر تحریمہ واسطے اٹھائے. سرکار نے ہاتھ چھوڑ کے فرمایا صحابہ میں دا جنازہ نہیں پڑھانا. عرض کی تھی مدینے دی حوالیا جدا تو نہ پڑھائے او دا کون پڑھاوے گا؟ او دا کون پڑھے محبوبہ جدا تو نہ پڑھے. عرض کی تھی حبیب کبریا سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم محبوب دسو نا کیوں نہیں جنازہ پڑھانا؟ میرے آقا نے فرمایا کہ اس میت جو میں نے عثمان دے بغض دی بو پہ آندی ہے.
میں نے عثمان دے بغض دی بو آ رہی، میں دا جنازہ نہیں پڑھانا۔ معلوم ہویا جدے سینے وچ عثمان دا بغض ہوئے تے او دا جنازہ نبی نہیں پڑھدا، تے جدے سینے چ نبی دا بغض ہوئے سنیا تو او دا جنازہ پڑھاویں، تو نبی نو چنگا کیویں لگ سکدا ہے؟ جے تو نبی دے بغض والے دا جنازہ پڑھاویں تے دعویٰ کرے کہ میں نبی دا عاشق تے دیوانہ، جنوں پھر اپنے دعوے دی دلیل واسطے کچھ نہ دینا پوے گا۔ تو سچا عاشق نہیں جے تو او دا جنازہ پڑھے جدے سینے چ نبی دا بغض ہے، کیونکہ جدے سینے چ عثمان دا بغض ہوے او دا جنازہ نبی نہیں پڑھدا۔ اتنا حیا میرے نبی نو عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا، او حیا والا میرا نبی دا یار، جدے کول فرشتے حیا کر دے، اللہ حیا کردا، نبی حیا کر دے۔ پھر رسول کریم نے فرمایا اے او عثمان جدے کول خدا دی رحمت دے فرشتے حیا کر دے، اس واسطے میں بھی حیا کرنا۔ معلوم ہو گیا سونا بھی ہے تے حیا والا بھی۔ گل سنا دے میں دی حیا بھائی، ہاتھ چوک کے بولو، مینوں پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے دیوانے چ بیٹھا۔ علماء تشریف فرما رہے میرے دائیں بائیں، علماء دا جمع غفیر ہے، میرے سر دے تاج نے سارے۔ میں اے ہاتھ کھڑے اس واسطے کروانا بھائی کہ اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جاندیاں، ہاتھ بولن گے۔ یہ پکی گل ہے، اللہ نے قرآن وچ فرما دیتا قیامت نو رب نے تیرے ہاتھ نو پوچھنا کہ تیرے نال کی کردا رہے، پر جدو رب پوچھے نا تے ہاتھ آ کے چلی یا اللہ معاف کر دے جو بھی کردا رہے، انج جدو جدو تیرے ماہی دا نا آئے میں اونچا ہو کے سبحان اللہ کہدا رہا، اپنے ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ۔ مولا علی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ نے کدے نبی کریم دی بارگاہ چ بیٹھے تے شیر خدا نے عرض کی یا رسول اللہ قیامت دے دن سب تو پہلے حساب کدا ہوئے گا؟ بڑی توجہ مینوں درکار ہے تواڈی نوجوانوں۔ اعلی حضرت فاضل بریلوی دے والد گرامی امام المتکلمین حضرت مولانا نقی علی رحمۃ اللہ علیہ نے ایدی وضاحت انج فرمائی کہ نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت تو سب تو پہلے آواز آوے گی اللہ دی محمد، ذرا کھڑے تے ہوو، جی میں اسی محفل دا جدو اہتمام کریے تے اسی محفل دا آغاز قرآن دی تلاوت نہ کرنے، محشر دے میدان دی کاروائی دا آغاز محمد دے نام نال کیتا جائے گا۔ اللہ حضرت والد گرامی فرماتے ہیں اللہ دی میدان محشر چ جڑی پہلی آواز آوے گی او ہوے گی محمد صلی اللہ علیہ وسلم، ذرا کھڑے تے ہو۔ نبی کریم فرماتے ہیں مڑ کے کھڑا ہو جاواں گا تے میرے نال 70,000 لوگ کھڑے ہو جان گے تے اللہ فرمائے گا تسی کون ہو؟ تے او کہن گے یا اللہ ساڈا نام محمد ہے، تے اللہ فرمائے گا جو آواز تے میں اپنے محمد نو ماری سی پر تہاڈے نام میرے یار دے نام ورگے نے۔ اللہ فرمائے گا میرے محمد تسی اگے اگے جنت چ لگے جاؤ تو تسی سارے محمد پیچھے پیچھے لگے جاؤ۔ مولا علی شیر خدا حضور دی بارگاہ چت کیتی یا رسول اللہ سب تو پہلے قیامت نو کدا حساب ہوے گا؟ حبیب کبریا نے فرمایا تھوڑی دیر میں اللہ دی بارگاہ چ حاضر رہاں گا تے اللہ کریم فرمان کے معبود تسی جنت چ تشریف لے جاؤ۔ حضور مقام محمود تے تشریف لے جاون گے۔ مولا علی شیر خدا نے عرض کی تھی یا رسول اللہ پھر کدی واری آوے گی؟ حضور علیہ السلام نے فرمایا میرے بعد فوراً آواز آوے گی ابو بکر صدیق حاضر ہو جائے، میرا صدیق آوے گا، تھوڑی دیر صدیق اکبر اللہ دی بارگاہ چ حاضر رہیں گے، اللہ کریم فرمان کے جاؤ جنت۔ یا رسول اللہ پھر کنوں آواز آوے گی؟ مولا علی پوچھ رہے، حضور نے فرمایا پھر آواز آوے گی عمر فاروق حاضر ہو جائے، عمر فاروق حاضر رہیں گے، تھوڑی دیر اللہ فرمان کے جاؤ جنت۔ مولا علی عرض کی تھی یا رسول اللہ پھر کیڑی آواز آوے گی؟ حضور نے فرمایا علی پھر آواز آوے گی علی حاضر ہو جائے۔ حضور نے نہ فرمانا تے مولا علی جھٹ پٹ بولے عرض کر دے یا رسول اللہ یہ واری عثمان دی نہیں بنتی؟ ہائے ہائے بھائی جیدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ رہے تے جنوں لگدا میری امی نے درود تے نہ پڑھیا لوریاں دے کے پالے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ لو بھائی سنیے میں تواڈے عقیدے دی وضاحت لکھو جو ملارز کر دیواں۔ مولا علی نے کیتی کملی والے اے واری تے عثمان دی بندی ہے، پتہ چل گیا کہ علی نو بھی پتہ سی کہ واری عثمان دی بندی ہے۔ اج کل ایک نعرہ لگدا دما دم مست کلندر علی دا پہلا نمبر، اے تینوں بہتا پتہ علی دا پہلا نمبر ہے کہ نبی نو بہتا پتہ ہے؟ میں تینوں دساں پہلا نمبر کدا ہے؟
یاد رکھو سنیو اے نعرہ ساڈا نہیں کہ دمادم مست کلندر علی دا پہلا نمبر. ساڈے عقیدے دی وضاحت قوالاں تے شاعراں تے نعت خاناں نے نہیں کرنی. ساڈے عقیدے دی وضاحت رسول عربی صلی اللہ علیہ وسلم دے فرمان تے قرآن نے کرنی ہے. علی دا پہلا نمبر ہوندا تے مولا علی کدے نہ پوچھ دے کملی والیا واری تے عثمان دی ہے. تسی سمجھے نہیں. میں تے چونکہ نقش بندی مجددیاں میرا تے ایمان ہی ہوے جڑا حضرت مجدد الافسانی دا ایمان ہے. آپ فرماتے نے صحابہ دی عظمت دی ترتیب ہوے جڑی صحابہ دی خلافت دی ترتیب ہے. مطلب ابو بکر حضور دے پہلے خلیفہ نے عظمت چ پہلا نمبر. عمر فاروق نبی دے دوسرے خلیفہ نے عظمت چ دوسرا نمبر ہے. عثمان غنی نبی دے تیسرے خلیفہ نے عظمت چ تیسرا نمبر ہے. مولا علی حضور دے چوتھے خلیفہ نے عظمت چ چوتھا نمبر ہے. بعد نوجواناں دے ذہن چ آ جاندا ویکھو جی مولا علی دے چوتھے نمبر تے نے تے اے تے مولا علی دی توہین ہو گئی. مولا علی نو چوتھا نمبر سارے تو آخر تے او جلیا جے آخر تے آیا عظمتاں گھٹ جاندیاں نے تے میرا نبی تے سارے نبیاں تو آخر چ آیا آخر چ آیا عظمتاں نہیں گھٹدیاں. اور ساڈے پنجابیاں دا تے ویسے بھی کائنات دا اصول ہے کہ چار یار خلفائے ثلاثہ جنہاں دے بارے کہندے نے جی او در والے سن تے علی گھر والے سن. او جھلیا جے مننا او در والے سن تے اے گھر والے سن پھر من کہ پرونا پہلے کھاندا گھر والے بعد وچ کھاندے نے. حضرت جی پرونا پہلے ہی کھاندا ہے نا پھر گھر والے بعد وچ کھاندے نے. مولا علی المرتضی شیر خدا نو بھی پتہ سی کہ میرا نمبر چوتھا ہی ہے. سنا دے ماں حدیث مٹھے جی نبی کریم دی صرف نعرے مار کے نہیں جانا. جدو جا کے شام نو چار پائی تے لیٹونا تے سینے چو سوچیا جی خیال کریا جی تے جاتی دل چ مارے جی میں محفل وچ کدھر خالی تے نہیں آ گیا. تے جے دل وچ نبی کریم دی حضور دی صحابہ تے اہل بیت دی عشق دی شمع مزید فروزاں تے روشن ہو چکی ہے پھر سمجھی تیرے بابے دے رستے آمد دا ملک آ گیا. بول سبحان اللہ. کتاب الفتن چو پڑھ رہے ہیں. نبی کریم علیہ السلام تشریف فرما تے حضور دی بارگاہ چ ایک پینڈو حاضر ہویا. پینڈو دے قریب ایک چھوٹا جا اونٹ دا بچہ بھی اودے ہاتھ وچ مہارے قریب بیٹھا ہے. اونٹ دا بچہ. نبی کریم نے فرمایا اے اونٹ دا بچہ کدھر ہے؟ پینڈو عرض کردا یا رسول اللہ میرا ہے. حضور نے فرمایا بیچنا ہے جی تسی انج ہی رکھ لو. حضور نے فرمایا نہیں بیچنا ہے جی قیمت طے ہو گئی. نبی کریم علیہ السلام نے فرمایا اونٹ چھوڑ جا تے پیسے کل آ کے لے جائے. پینڈو جدو اونٹ حضور دی بارگاہ جو چھوڑ کے باہر نکلیا نا تے گلی چ گزر رہا تے مولا علی مرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی مشکل کشا نال ملاقات ہوگی. مولا علی نے سلام و دعا دے بعد فرمایا ہاں بھائی کدھر آئے؟ عرض کردہ حضور دی بارگاہ چ زیارت کرن لئی آیا ساں تے اونٹ دا بچہ رکھ لیا نے تے پیسے حضور فرما رہے نے کل آ کے لے جائے. وہ بھی باب علوم مصطفیٰ سے. مولا علی رضی اللہ تعالیٰ نے فرمان لگے تو بھی نہ بس جلا ہی جی کیوں؟ آپ نے فرمایا تو پینڈو دا پینڈو ہی رہا. جا جا کے سرکار نے کچھ کیا کہ کملی والے اونٹ رکھ لیا تے پیسے ادھار کر لے تے جے میں کل آواں تے تسی وصال کر گئی یا ملاقات نہ ہوگی تے میرے تے پیسے مر گئے. پینڈو دے گل دل نو لگی. پینڈو واپس نبی کریم دی بارگاہ چا کے کہنے لگے یا رسول اللہ پیسے تو تساں دیتے کوئی نہیں تے حبیب کبریا اونٹ رکھ لے جے میں کل آواں تے ملاقات نہ ہوئی تے میرے تے پیسے مر گئے. نبی کریم دے دائیں طرف حضرت ابو بکر صدیق بیٹھے موڈے تے ہاتھ رکھ کے فرمان لگے جے کل میں نہ ملیا تے ابو بکر کو پیسے لے جائے. پینڈو خوشی خوشی باہر نکلیا. مولا علی نہ ملاقات ہوئی. فرمایا کی؟ فرمایا نے اخے حضور فرما دے کل میں نہ ملیا تے ابو بکر کو لے جائے. مولا علی فرما دے تو بھی پینڈو ہی جی ہن کی ہویا؟ فرمایا پھر جا تے جا کے عرض کبھی کملی والیا جے کل ابو بکر بھی نہ ملے تے پھر میرے پیسے تے مر گئے. پینڈو پھر واپس آیا مولا علی رضی اللہ تعالیٰ کا پیغام لے کے تے آ کے کہنے لگے یا رسول اللہ جے کل ابو بکر بھی نہ ملے تے میرے پیسے تے مر گئے. مسکرا کے میرے کریم نے حضرت عمر فاروق دے موڈے تے ہاتھ رکھ کے فرمایا جے کل صدیق نہ ملا تے عمر کو لے جائے. پینڈو پھر بار مولا علی نے فرمایا ہاں جی کی؟ فرمایا حضور فرما رہے ہیں جے کل ابو بکر نہ ملے تے عمر کو لے جائے. مولا علی فرما دے تم ہی نہ کہنے لگا جی ہن کی ہویا؟ فرمایا پھر جا تے پوچھ کے آ یا رسول اللہ جے کل عمر بھی نہ ملے تے میرے پیسوں دا کی بنے گا؟
ہوں پینڈو پیا سمجھتا مولا علی نو میرے نال بڑا پیار ہے تے صحیح میرے پیسے دی کنی فکر ہے پر انہوں نہیں پتا جڑا باہر بیٹھا نا نبی دے شہر دے علم دے شہر دا دروازہ بیٹھا ہے شیر خدا ویکھنا چاہندے سن میں ویکھا میرا نمبر کنواں آندا ہے پینڈو آیا نا نبی کریم دی بارگاہ چرد کردا یا رسول اللہ جے کل عمر نہ ملے تے میرے پیسے تے گئے نبی کریم نے حضرت عثمان غنی دے کندھے تے ہاتھ رکھے آؤ فرمایا جے کل عمر نہ ملے پیسے عثمان کو لے جائیں پینڈو مولا علی دی بارگاہ تے آیا فرمایا پوچھیا کی فرمایا نے کہن لگا سرکار کہندے نے عمر نہ ملے عثمان کو لے جائیں مولا علی فرماندے نے تم ہی پینڈو ہی جا پوچھ کے آ کملی والیاں جے عثمان نہ ملے میرے پیسیاں دا کی بنے گا پینڈو سرکار دی بارگاہ تے آیا اد کر جے عثمان نہ ملے پیسے کون دے گا حضور نے فرمایا کل میں دیواں گا میں نہ ملے ابو بکر کو لے جائیں ابو بکر نہ ملیا عمر کو لے جائیں عمر نہ ملیا میرے عثمان کو لے جائیں جے عثمان بھی نہ ملیا پھر عہدے کو لے جائیں جیڑا باہر بیٹھ کے تینوں اندر بھیجی جاندا ہن سنی ماں دا پتر بولے سبحان اللہ آپ جڑا 1500 سال تو اہل سنت و جماعت دا عقیدہ افضل الخلق بعد الانبیاء ابو بکر صدیق نبی تو بعد جدا پہلا نمبر ہے ابو بکر صدیق ہے یہ تے قرآن بھی گواہ ہے سان یس نہیں اللہ فرماتا دعاں وچوں دوسرا دعاں وچوں او غار وچ دو ہی سن نا ایک خدا دا یار تے ایک خدا دے یار دا یار اللہ فرماتا دعاں وچوں دوسرا تے بھائی جڑا نبی دے بعد دوسرا ہوئے امت دا تے وہی پہلا ہوندا پتہ چلے آ کہ پہلا نمبر ابو بکر صدیق دا شریعت مطہرہ وچ دوسرا نمبر عمر فاروق دا تیسرا نمبر حضرت سیدنا عثمان غنی دا تے چوتھا نمبر حضرت سیدنا مولا علی مرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالی عنہ دا اسے عقیدت پختہ رہو سنیو نوجوانوں یاد رکھیے گا میرے نبی آقا علیہ السلام دا علم غیب اے خلفائے چہارم دی خلفائے راشدین دی جڑی ترتیب ہے نا اے نبی دا علم غیب ہے بھئی جے مولا علی نو حضور پہلا خلیفہ بنا دے دے تے حضرت ابو بکر صدیق نو بھی حضور نو پتا سی کہ میرے بعد نے 2.5 سال دے بعد فوت ہو جانا حضور نو پتا سی میرے وصال دے 10 سال بعد حضرت عمر فاروق نے وصال کر جانا ہے او تے تو بعد حضرت عثمان غنی نے وصال کر جانا تے مولا علی نے آخر تے شہید ہونا ہے جنہیں پہلے وفات پانی سی میرے نبی نے پہلا خلیفہ بنا دیتا جنہیں دوسرے نمبر تے شہید ہونا اس عمر نو دوسرا خلیفہ بنا دیتا جنہیں عثمان نے تیسرے نمبر تے شہید ہونا میرے نبی نے تیسرا خلیفہ بنا دیتا جنہیں چوتھے نمبر تے شہید ہونا میرے نبی نے مولا علی نو چوتھے نمبر تے خلیفہ بنا دیتا یہ میرے نبی دے علم غائب دی دلیل ہے کہ رسول عربی نے خلفائے راشدین دی ترتیب ہی لگائی ہے جڑی انہاں دی زندگی دی ترتیب سی ہن تھکے نہیں تے بولو بلا سبحان اللہ ایک باری پھر بولو مولا علی شیر خدا عرض کر دینے جی یہ واری تے عثمان دی ہے نبی کریم نے فرمایا نہیں علی قیامت نو محشر دے میدان وچ حضرت عمر فاروق تو بعد آواز آوے گی علی پیش ہو جائے مولا علی عرض کی یا رسول اللہ پر وچ عثمان کدھر گئے قال علی نے فرمایا علی سارے قیامت نو حساب دیون گے میں ایک دن اللہ دی بارگاہ دی عرض کی یا اللہ میرا عثمان بڑے حیا والا انہیں لوگاں جو کھڑے آئے کہ قیامت نہ حساب نہیں دیتا جانا میرا عثمان بڑی شرم والا میں عرض کی یا اللہ میرے عثمان معافی دے دے فرمایا علی قیامت نو سارے حساب دے کے جنت وچ جان گے میرا عثمان بغیر حساب جنت وچ جائے قیامت نو بغیر حساب جنت چ جاوے گا
حسن بے مثال، حیا بے مثال، تے سخی ایڈا نہ بولو سبحان اللہ، پر گھر جا کے ایک بار ضرور بولے آ جائے. یہ تہاڈی سبحان اللہ دس دی کہ خطیب دی تقریر کیویں دی ہونی. حضرت عثمان غنی رضی اللہ تعالی نبی کریم دی بارگاہ چ حاضر ہیں. غزوہ تبوک دے موقع تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جڑا مجاہدین دی خدمت کرے. وہ دور اتنا نازک ہے کہ حضرت ابو بکر صدیق تے اپنے گھر دا سامان سوئی تک لے کے آگے، اس عمر فاروق دے گھر دا سامان لے کے آئے. نبی کریم نے جدو فرما کو مجاہدین دی مدد کرے، لوگاں نو کھان نو لقمہ نہیں ملتا، ایک ایک کھجور کھا کے لوگ گزارا کر رہے ہیں. حضرت عثمان غنی کھڑے ہو گئے تے عرض کی یا رسول اللہ، میں یا رسول اللہ 100 اونٹ سامان سمیت پیش کراؤں. بیٹھ جاؤ. تھوڑی دیر بعد حضور نے فرما اٹھو بھائی، کوئی اور عثمان غنی دی طرح کوئی سلام دی مدد کرے. کوئی نہیں اٹھیا. عثمان غنی پھر اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی مدینہ دی آبادی میں 200 اونٹ اور دیواں گا. میرے کریم نے فرما بیٹھ جا. تیسری بار حضور نے فرما عثمان دی طرح اور بھی کو اٹھو نا بھائی، سلام دی مدد کرو. سارے بیٹھے. عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے، کملی والیا میں 300 اونٹ دیواں گا. مفتی احمد یار خانیمی گجراتی فرما دین عثمان غنی نے 1 2 300 اونٹ منے 600 اونٹ بن گئے. مگر جدو آپ نے پیش کیتے 950 اونٹ پیش کیتا. آپ نے صرف اونٹ نہیں مجاہدین دے لباس بھی پیش کیتے، تلواراں دے نیزے تے بھالے بھی پیش کیتے. مفتی احمد یار خنیمی سے حدیث دی شرح کردیاں فرماندے نے آپ نے مجاہدین دی جُتی دا تسمہ تک پیش کیتا. حضور نے فرمایا اٹھو کوئی سلام دی مدد کرو. عثمان غنی ٹردے گھر گئے، دیناراں تے درہماں دی تھیلی اٹھا کے لے آ کے نبی دی گودی چ رکھ دتی. نبی کریم نے منبر تے بیٹھ کے تھیلی نو کھولے آؤ. سرکار اپنی تھیلی چ انج درہم تے دینار کر دین، نالے اپنے منبر تے اتر دین. حضور نالے فرما رہے ما علی عثمان ما عمل بعد ہذہ. فرمایا جا عثمان، اج تو بعد کدے تو گناہ بھی کرے گا نیکی لکھی جائے. جویں شاہ جی فرما رہے جنت البقیع دی جگہ عثمان خرید کے دے دے. تے جدو آئی نا مسجد نبی بناواں دی واری، نبی کریم نے فرمایا صحابہ کو مسجد واسطے جگہ دیکھو. عرض کی یا رسول اللہ آ جگہ پر مسجد نبی واسطے پر سونیا ہے مدینہ دے 2 یتیم بچے انہاں دی جگہ ہے. فرمایا بچے بلاؤ. بچے آئے نا. حضور نے فرمایا بیٹا تہاڈی زمین اسی تے مسجد بنانا چاہنے ہاں. یتیم بچے مسجد نبی واسطے جگہ پیش کر دیتی. عرض کی حضور اسی نذرانہ پیش کرنے محبوبہ تینوں. نبی کریم نے فرمایا نہ بھائی نہ، میں قیمت دے کے لواں گا. بلاؤ میرے عثمان نو. ہائے ہائے پہلا خیال عثمان دا ہوندا میرے نبی نے. فرمایا عثمان نو بلاؤ. عثمان غنی آئے نا. حبیب کبریا نے فرمایا عثمان بیٹا جگہ خریدنی مسجد نبوی واسطے. حضور کتنے پیسے؟ جی اتنے. عثمان غنی پیش کیتے. حضور فرمایا عثمان ٹھہرتے جا. جی کملی والے کیوں؟ فرمایا جب سودا کریے پہلے سودا ویکھی دے. بھائی سودا ویکھ کے کری دا نا. نبی کریم نے فرمایا جا ایک باری زمین ویکھ کے تے آ. عثمان دی اکھاں چتھرو آ گئے تے ہاتھ جوڑ کے عرض کی کملی والیا ویکھ کے سودے تاجر کر دے نے. عاشق جڑے ہوندے نے نا او مال نہیں ویکھدے، او یار دا جمال ویکھدے. سونیا میں کیوں مال ویکھاں؟ میں کو تاجر ہوں، میں تے عاشق ہاں نا. سونیا میں کیوں مال ویکھاں؟ سونیا تو سب فرما دیتا لے چلا میاں محمد بخش دے دربار سے. یار اچھا تے بولو سبحان اللہ. میں تو نے پہلے عرض کیتا میرا سفر بڑا لمبا، تھوڑی سبحان اللہ دا میں کرایہ نہ لے کے جانا. زور لگا کے بولیا کرو. عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مالا والے مالا والے اس سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہاں
سخی کنگال نہیں ہوندے ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندے حضرت ابو بکر صدیق دے دور چ مدینے قحط پہ گیا لوگ بھوک نال مر رہے حضرت عثمان غنی دا نا 1000 اونٹ گلے دا صبح صبح مدینے پہنچنا راتوں رات مدینے دے تاجر حضرت عثمان غنی کو لاگے کہنے لگے 1000 اونٹ تیرا گلے دا رہے سودا کر راتوں رات بیچ دے عثمان غنی رضی اللہ تعالیٰ نے فرمایا کرو سودا ایک اونٹ دے کتنے پیسے کہنے لگے عثمان ویسے تے جڑا دنیا چ بھاؤ پیا چل دے او 4 یا 5 روپے کلو پہ چل دے اسی تینوں 6 روپے کلو دے دیواں گے سودا سانو بیچ مدینے دے کسے غریباں نو نہ بیچی لوگاں نو نہ بیچی سانو بیچ اسی تیرے کول 6 روپے دا خرید کے 7-8 روپے دا بیچ دیواں گے عثمان غنی نے فرمایا نہ بھائی نہ میں 6 روپے دا نہیں دینا مینوں اس تو زیادہ قیمت مل رہی تاجر مشورہ کر کے دوبارہ کہنے لگے عثمان اسی تیرے کول 7 روپے کلو خریدا گے سانو بیچ فرمایا مینوں اس تو زیادہ مل رہے اگلے دن تاجر آگے کہنے لگے آخری فائنل تینوں دسنے اس تو زیادہ اسی نہیں خرید سکتے 8 روپے کلو دے دے عثمان غنی فرمایا مینوں اس تو زیادہ مل رہے مدینے دے تاجر حیران رہ کے کہنے لگے تاجر تے مدینے چ اسی ہاں تے ساڈے تو تے کون تاجر ہے جڑا 8 روپے کلو تو بھی زیادہ دے رہے ہیں جڑے ویلے مدینے دے تاجر چلے جے صبح مدینہ طیبہ عثمان غنی دے اونٹ آپ نے مدینے چ لاؤنے کر دیتا جنوں گلے دی لوڑ عثمان دے گھر آ کے مفت لئی جاوے مدینے دے غریب آ کے مفت لئی جا رہے تاجر کہنے لگے عثمان سانو 8 روپے کلو بھی نہیں بیچے آؤ ایتھے مفت دئی جانا ہے فرمایا میں مفت نہیں دے رہے آؤ میرے اللہ نے وعدہ کیتا ہے من جاء بالحسنہ فلہ عشر امثالها فرمایا تسی 8 دیندے ہو میرا رب 1 دے بدلے 10 روپیہ دیندا میں تو سستا تے نہیں کیتا فرمایا میں سستا تے نہیں بیچیا میں تے 1 روپے نال 10 لینے رب کو من جاء بالحسنہ فلہ عشر امثالها ہر چیداری در صرف کن در راہ او لن تنالوا البر حتی تنفقوا ایسا سخی تھکے تے نہیں بھائی بس میں مختصر وقت دے اندر تواڈے نال 2-4 باتاں ہور کرنی ہے یہ واقعہ گزرے نا تے حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں خواب وچ حضور نو ویکھیا نبی کریم سواری تے بڑی تیز تیز جا رہے حضرت عبداللہ بن عباس نے خواب وچ نبی کریم کی زیارت کی تے عرض کی یا رسول اللہ 2 گھڑیاں ٹھہرے جے میں ذرا زیارت کر لواں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نبی کریم نے فرمایا عباس جلدی جلدی ویکھ لے اج میرے عثمان نے 1000 اونٹ اللہ دی بارگاہ وچ خیرات کیتا ہے جنت عثمان دی حور دی شادی ہو رہی ہے میں عثمان دا نکاح پڑھاون جا رہا ہوں جنت وچ عثمان دی حور نال شادی میں نکاح پڑھاون جا رہا ہوں واہ عثمان تیری عظمت تو قربان حضور ہجرت کر کے مدینے آئے نا تے مدینہ طیبہ وچ پانی دا اکو ہی میٹھا کنواں ہے صحابہ کے بعد جب پانی لین جاندے نا تو یہودی پانی بڑا مہنگا بیچ دے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ہے کوئی جڑا او کنواں خرید لے حضرت عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے عرض کی یا رسول اللہ میں جانا میں یہودی نہ مل کر کے آنا عثمان غنی آئے تھے آپ یہودی نے فرما لگے کنواں بیچنے وہ منگی قیمت دے گا کہنے لگا میں سارا نہیں بیچنا ادھا کنواں بیچاں گا ادھا کنواں تیرا تے ادھا میرا 35,000 درہم دے دے ادھا کنواں تو مراد کی کہنے لگا ایک دن پانی عثمان تیرا تے ایک دن میرا ایک دن تو بیچی ایک دن میں بیچاں گا 35,000 حضرت عثمان غنی نے ادھا کنواں خرید لیا جس دن حضرت عثمان غنی دی باری آئی نا تے آپ نے مدینے اعلان کر دیتا مفتی پانی لے جاؤ سارے مدینے والے پانی بھر کے لے گئے تے لوگوں نے اگلے دن واسطے بھی اکٹھا رکھ لیا جب آئی نا یہودی دی باری کو پانی لینا ہی نہ آوے لوگاں تے کل تے بھر کے رکھ لے پھر عثمان غنی دی باری اگلے دن آئی آپ نے پھر مدینے اعلان کر دیتا جنہیں پانی لینا کھلا ہی لے جاؤ لوگاں پھر 2 دن دا بھر کے رکھ لے یہودی پھر فارغ بیٹھا
تیسرا دن آیا نا تو یہودی حضرت عثمان غنی کو لا کے کہنے لگا 35,000 اور دے تے پورے کنواں تو رکھ. حضرت عثمان غنی 35,000 اور دے کے کنواں میرے روما خرید لیا تے لیا کے تے مصطفیٰ دے قدمہ چرچ کیتی مدینے دے والیہ تیرے قدمہ تو واریا. نبی کریم نے فرمایا سی جڑا جنت ایک کنواں خرید کے دے گا میں محمد انہوں حوض کوثر تو پانی پلاواں گا. انہوں جنت دے کنویں خرید کے دے گا. اے او عثمان ہے جنہیں زندگی چ 3 بار میرے نبی کو جنت خریدی ہے. 3 بار جنہیں حضور کو جنت خریدی حیات طیبہ دے اندر. ایمانداری نہ دس یار وہ جڑا اج مسجد نبی چ ایک نماز پڑھے انہوں 50,000 دا ثواب ہے. اج مسجد چ کو بندہ 10 روپے دے دے نا تے لوگوں کہندا ہے مسجد میں ہی بنوائی ہے. جن مسجد نبی دی جگہ خرید کے دیتی ہوئے ایمانداری نہ دس اس عثمان غنی دیا نمازاں رب نو کنیاں کو سونیاں لگدیاں ہون گیاں. جن مسجد نبی بنا کے دیتی تو ایک نماز پڑھ کے آویں تے کہنا مینوں 50,000 دا ثواب ہے. اے تے او عثمان نے جن مسجد نبی دی جگہ خرید کے دیتی نبی کریم دے نال آپ مٹی ڈھو ڈھو کے اپنی کمر تے کنڈ تے مسجد نبی بنوائی ہوئے. عثمان غنی رضی اللہ تعالیٰ نے میرے نبی دا لاڈلا سرور کائنات نے اپنی بیٹی دی شادی کی تھی کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ جدو مدینے آئے تو حضور میدان بدر وال جنگ کرنے جا رہے تھے. حضرت رسول کریم دی بیٹی دی طبیعت خراب ہے. حضور نے فرمایا عثمان تم مدینے بیٹھ کے میری بیٹی دا خیال رکھ. جیڑا میدان بدر کے مجاہدین نو ثواب ملے گا تینوں مدینے میری بیٹی دا خیال رکھن دا ثواب ملے گا. حضور جدو جنگ بدر تو واپس آئے تھے حضور دی بیٹی دا اوندے نو وصال ہو گیا. اس ویلے قبر بنا رہے تھے سرکار بیٹی دی قبر تے روندے رہے. مال غنیمت جدو جنگ بدر دا تقسیم کیتا تو عثمان غنی نو حضور نے مجاہدین جتنا حصہ دیتا. اتنا بڑا اجتماع کو بندہ اٹھ کے دسے او کو بچہ سکول نہ جاوے تے او دی حاضری ٹیچر لگا دے تے او مجرم ہے نا. میرے نبی دا عثمان جنگ تے گیا بھی نہیں میرے نبی حاضری لگا دیتی. کسے نہیں عرض کی کملی والے عثمان گیا بھی نہیں حاضری بھی لگا رہے ہو تے یا رسول اللہ ثواب بھی لے کے دے رہے ہو تے مال غنیمت بھی دے رہے ہو. کیونکہ انہوں نے پتا سی محمد اختیار دی بھی خبر دی تے عثمان دی شان دی بھی خبر سی کہ ادا نبی کریم دی بارگاہ چ مقام کی ہے. کسے آگے نبی کریم دی بارگاہ دی عرض کی کملی والے عثمان پہ روندے نے. جبریل آ کے عرض کی کملی والے دوسری بیٹی دی شادی عثمان نال کر دے ہو. میرے آقا نے حضرت رقیہ دی شادی تے کلثوم دی کی تھی او بھی بیٹی انتقال کر گئی. کسے عرض کی کملی والے عثمان جنت البقیع پہ روندے نے. فرمایا عثمان بلا کے لے کے آؤ. عثمان ہے فرمایا رونا کیوں ہے. عرض کی کملی والے تساں 2 بیٹیاں عطا کیتیاں دوویں وصال کر گئیاں میں رونا میرا نبی نہ رشتہ ٹوٹ گیا ہے. حضور سینے لا کے فرمایا رونا. فرمایا تے 2 بیٹیاں نے کدے اللہ محمد نو 100 بیٹی عطا کرے ایک ایک کر کے میں ساریاں تینوں دے. بھائی ایک بیٹی دا رشتہ جڑے گھر چ کیتا ہوئے لوگ دوسری بیٹی اس گھر چ نہیں دیندے تے جنوں نبی فرمایا میری 100 بیٹیاں ہون میں ساریاں تینوں دے دے. پتہ نہیں عثمان تے کتنا مان میرے نبی نو. اور میں آخر تے حضرت عثمان غنی دی وضاحت شہادت متعلق ایک بات سن لو تے اجازت. حضرت ابو قلابہ رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں کہ میں ملک شام میں چل گیا. آپ فرماتے ہیں کہ میں دیکھیا کہ حضرت ابو قلابہ فرماتے ہیں کہ ایک بندہ اکھاں تو نبینا ہتھاں تو مزور پاؤں تو لگڑے نالے روئی جاندا تے نالے اپنے جسم نو گھسیٹ دا الٹ پلٹ کردا گلیاں چ جا رہے نالے بھیک منگدا. ابو قلابہ فرماتے ہیں نالے بندہ رو کے کہندا لوگوں میں دودھ خیجے لوگوں میں دودھ خیجے میں دودھ خیجے. ابو قلابہ فرماتے ہیں میں دے قریب گیا. فرماتے ہیں میں پوچھیا کیوں کہنا میں دودھ خیاں. کہن لگا ابو قلابہ تینوں کی دسا میں انہاں لوگاں چوں جنہاں عثمان غنی نو شہید کیتا میں جڑے ویلے عثمان غنی نو سریا ماریا آپ دی بیوی نے اگے ہاتھ کیتا سریا عثمان غنی دی بیوی دے ہاتھ تے لگیا انہاں دی انگلیاں پھٹ گئیاں. عثمان غنی میرے ول ویکھ کے آکھیا
یا اللہ انہوں اکھاں تو نبی نہ کر دے، انہوں ہتھاں تو مزور کر دے، انہوں پیراں تو لنگڑا کر دے، انہوں قیامت نو دوزخ دیویں۔ کہن لگا او دیاں 3 دعاواں قبول ہو گئیاں نے، میں نہ پتا ہے دی چوتھی بھی قبول ہو جانی۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ نے او نبی دا لگلا 40 دن محاصرہ کیتا جڑے ویلے خارجیاں نے بلوائیاں نے جڑے ویلے بلوا کیتا نا، عثمان غنی دا 40 دن محاصرہ کیتا۔ میں ماننا کربلا چ 3 دن پانی بند رہا، پر عثمان دی عظمت ویکھ خود تے 40 دن پانی بند رہا، 40 دن پانی بند، کھانا بھی نہیں کھان دے دے۔ عثمان غنی پانی مانگدے نے تے پانی دا قطرہ نہیں دیندے، تے آپ ہاس کے فرما لگے تسی پانی دیندے، میں بھی روزہ رکھ لیا، میں بھی ثواب کماواں گا۔ 40 دن پانی بند رہا۔ مولا علی شیر خدا نے امام حسن حسین نو پہرے دار کھلا کر دیتا کہ دوویں پتر میرے عثمان دے بوئے چ پہرا دیو، جے میرے عثمان تے حملہ آیا تے پتر میں تہانوں ماراں گا۔ کون کہندا عثمان تے علی دے ویر سن؟ مولا علی نے اپنے پتر عثمان غنی دے دروازے چ پہرے دار کھڑے کیتے۔ مدینے دے لوگاں نے آکھیا حضور اے چند 100 نے تے اسی ہزاراں ماں، ایک حکم دے سونیا تو امیر المومنین اسی انہاں تحس نحس کر دئیے۔ عثمان غنی نے فرمایا میں یار دے مدینے چ خون ریزی کیویں ہون دیواں؟ فرمایا جڑا میرے نہ پیار کرنے والا ہے وہ مدینے چ خون ریزی نہیں کرے گا۔ 40 دن لوگوں نے عثمان غنی دا محاصرہ کر لیا۔ 40واں دن آیا حضرت عثمان غنی تلاوت قرآن پہ کر دینے، انہاں ظالماں نے دروازے دے پچھلی طرف تو جا کے دیواراں پھلا کے حضرت عثمان غنی دے حملہ کر دیتا۔ ایک نے آپ دے سرے دے اندر سریا ماریا، ایک نے چہرے تے تلوار ماری۔ عثمان غنی 40 دن دا میرے نبی دا پیاسا تے بھکھا یار بلوائیاں نے جڑے ویلے حملہ کر دیتا، خون دا پہلا قطرہ اللہ دے قرآن دی آیت تے گریا، آیت بس یکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ نوجوانوں قیامت دن آوے گا، کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا، کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا، کسے دی شہادت دی گواہی میدان حنین دے گا۔ عثمان شہید ہے، او دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا، شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ قربان کیویں ہویا مظلوم مدینے دا، عثمان غنی ورگے سردار دی گل کریے کہ عثمان غنی جڑا اس مظلومیت دی حالت وچ شہید کیتا گیا کہ 40 دن دا بھوکا تے پیاسا۔ یہ بڑی طویل داستان ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ آخر تے دعا کرنا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے، بانیاں نے محفل نو اللہ تعالیٰ برکات عظیم عطا فرمائے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔